عباس گرزد شہیدین، قاسم بڑھن ٹاپند شہیدین، علی اکبر برچند شہیدین، جندی حالت ہائے نکلیر رباب تردان دے کتنی ہائے کرے سو ازادارو مسلمانہ ترے ہتھیار استعمال کی تھے. پہلے ازادارو تیر ماریا وات نیزیاں نال جگایا وات اتھو نبیا اتھو رباب بھگیاں دے. اللہ ماں اجر و کرم اجر و کرم اللہ. بس ٹھیک ہے میں ہی کوئی دو بیان کرے سا اور مختصر اندر مولا تنہیاں دے پردے سلامت رکھے. عزادارو اے او شہید جنہاں بازار دے وچ سانگ آئیں ایک عورت جڑی مکان دی چھت تے چڑھی کھڑی ہے. اے عباس دے کے پیتی اے بھی لڑاؤ سی، حسین دے کے پیتی اے بھی لڑاؤ سی، اکبر دے کے پیتی اے بھی لڑاؤ سی، قاسم دے کے پیتی اے بھی لڑاؤ سی. جنہاں اصغر دی سانگ لوگ عزادارو نظر پئیے نا دعا کر کے پیتی میرا اللہ انہیں مرن تو پہلے انہیں ماں مر گئی ہوئے. اللہ ماں نجر و کرم اللہ. اے عورت آتی ہے میرے دعا دے ہاتھ تلے نہیں آئے جو بازاری چوین ہے موئی کوئی نہ اصغر دے قاتلہ نہ لودی پھر دیاں. اللہ ماں نجر و کرم موئی کوئی نہ اصغر دے قاتلہ نہ لودی پھر دیاں. اور عزادارو جنہاں سانگا آئیاں نا بڑا اوکھا بیلا قیامت منظر رہی. اور اے وید شہید علی اصغر بلکہ علی اصغر اگر کربلا دے وچ نہ ہوندا تا کربلا دی جنگ سیاسی چھڑ بلکہ دو بہن براجرے میرے بھائی شہادت پہ پڑھ دیا. بہن دا نام سکینہ جری شام دے زندان وچ رول کے مر گئی ہے. بھرا دا نام ہے اصغر جنوں مسلمانہ ترے میری اللہ بابا اجر و کرم اللہ. اور علی اصغر او شہید میرے جوانوں جس نو قاتل بھی روئے ہیں. فقط قاتل نہیں روئے قاتل دی ماں بھی روئے فقط رنی نہیں ہماری سانگا آئیں ان دی ماں چھت کے چڑھئے قاتل دی حرملا دی آدھی تو دس تین کس نو مارے ہیں تین اس نو مارے ہیں جہاں لگتا ہے چپ رہے کہ مریض جہاں تا اس نو مارے ہیں جہاں سری چھ تازیاں سیرے دیا لڑیاں ترٹیاں ہوئی ہیں. ایک کمینہ ہاس کے آتا ہے میں اس نو مارے ہیں جہاں ماں جو موہ جو ہیر پیا ماں. اللہ ماں اجر و کرم اللہ علی. اور جنہاں نے کمینہ حرملا خدا دی لعنت ہوئے اس تے جنہاں نے امیر مختار سخت دی دربار چاہیا قید ٹھیک ہے. امیر مختار نے منہ اتنے تماچے مارے اور ابراہیم مالک اشتر کتابی پڑھے کہ اس اتنے تماچے مارے نہیں دے منہ تے ابراہیم دا اپنا ہاتھ زخمی ہو گئے. تے مختار ابراہیم دا ہاتھ لب کے پیا دے اکبر دا قاتل آئی تے انج نہیں آماریا قاسم دا قاتل آئی تے انج نہیں آماریا عباس دا قاتل آیا تے انج نہیں آماریا حسین دا قاتل آیا تے انج نہیں آماریا. ایک کون ہے جس میں پیا مرے نے عزادار ابراہیم منہ تے ماتم کر کے دے گی او ہے جس جھولی آلے اے اوے جس جھولی آلے ماریا. اور امیر مختار منہ تے تماچا مار کے پیا دے اور ملاکی رنگ چماری ہے علی اصغر جہاں 18 سال دا مارے او بھی چھان تے بیٹھے ٹھنڈا پانی پی دیئے جہاں گٹھلی چبان کے چوائی او بھی چھان تے بیٹھے ٹھنڈا پانی پیا دیئے کیرے رنگ چماری ہے اصغر نو. اصغر دی ماں نہ جے چھان تے گئی ہے نہ ٹھنڈا پانی پی دے. ایک کمینہ اتنا شراب تے پیچھے چپاس دائی ہاتھ بن کے پیا دے اجے اصغر دی ماں جیدی ہے. اللہ ماں نو جیدی ہے میری یاد گئی میں اصغر نو چینیاں تو خبر بڑا. اللہ ماں اجر و کرم اللہ. تیرے بندے کو رومن نہیں آدھا تیرا بندہ آدھا میں زندگی چنا رونا انہاں واسطے ایک جملہ کھانا چاہنا میں آدھا تیرے گل دے وچ ہوئے تو تیرے ہتھاں چھوئے نہ پکڑیاں تیرے پیراں دے وچ ہوئے نہ بیڑیاں. جیرا بندہ آدھا میں رومن ہی نہیں آدھا اس واسطے جملہ آدھا تیرے پیراں چھوئے بیڑیاں تیرے پردے داراں دے پردے لائے بنے تیرے پرداداراں دے ہاتھ پس گردن بدھے ونے وقت اس چوک دے وچ گزاریا ونے جتھے او بندے بھی بیٹھے ہو جڑے تینوں جان دے ہووے. سجاد دی غربت کیوں ہے نکرے سے عزادارو سجے ویندا اے تے بھبیاں قید ہن کھبے ویندا اے تے بھیڑا قید ہن. اللہ مان اجر و کرم اللہ علی دی دنیا راضی ہووے. بس تھائی وین
یاد رکھنا کہ علی اصغر جس ٹائم میدان کو ٹریا اکبر قاسم منو محمد عباس سارے لہ گئے عزاداروں تے رباب تے در در پیا کے روادہ رباب اصغر میں چاہ دے بی بی ہاتھ بن کے پیا دیئے ہاؤ تو سی وارس میں پوچھ سکتی ہاں میرے پتر تو گن لے میں دے ہو سیدہ دے 9 لاکھ تو پانی مانگتا پانی دا نام آیا بی بی ہاتھ بن روکے پہ حسین میں نو پتر مویا منظور ہے انہاں تو پانی منگ دینا جنہ حسن دے میت دے تیر مارے ہیں حسین انہاں تو پانی منگ دینا جنہ دے دربار جو ماں زہرا خالی والا ہے اللہ ماں سید آتا ہے پانی منگتا باروز معاشر میرے نانے میں جنہ آخر حسین پانی نہیں منگیا بی بی آدھی اچھا حسین نال اللہ سیمت حدیثتان لے بھیڑ تو بھین نار لا کیا میں اصغر تیار کرا عزادار تیار کیا گیتا دو چولے پوائے 4 سالہ دی سکینہ نال بڑھوتی ہے روکے پہ دی اماں 2 چولے کیوں روکے پہ دی میں جان دیا جنہ اصغر پانی منگنا ہے نا لگنا ہے تیر ایک نل پیو دفن چکرے سی دوجھ ہمیں شام لے کے لگی ویسا اللہ ماں عجر و جرمل اللہ خلیل یا راضی ہوئن بس عزادار و مان تیار کیتا ہے امام خیمے چاہے فرمایا رباب اصغر کوئی جنگ لڑے نہیں تیار کیے بی بی رو کے پیادیا حسین تھلا دشمن کمین ہے جیرے رنگ پہلے اصغر آجون بیکھے آو آکھے ماں تو چوری لے کے آیا ہن میں جی تیار کیتا ہے 9 لاکھ کیسی کے ماں تیار کیتا ہے اور بلا تجوی معاف کرے امام حسین نے پتر نہ ہتھا دی جنس چاہیا بی بی تڑپی ہے رو کے پیادیا نہیں مولا میرے پتر نہ اللہ تھاڑا مو حسن میدان دو اصغر دا حسن خیام دو پتر مینو ویک سی میں پتر دو ویک ساں عزادارو حسین پہلا قدم چاہیا رباب کھڑی رہیے دوجا قدم چاہیا رباب کھڑی رہیے تریجا قدم نائی رہی رباب مٹی تے جھان پئیے زینب حقل مار کیا دیئے حسین قدم روک رباب مر گئی ہے اللہ مان عجر و کرم اللہ حسین واپس آئے فرمایا رباب یہ پتر چاہیے پتر راکا میری نماز کا وقت قریبے رو کے پیاری نہیں حسین لاکھ اصغر رومن تیرے سر کو قربان کر رہا ہوں سید اللہ رننے کیوں آؤ رو کے پیاری آخر میں ماں جرے چھوٹی چھوٹی اولاد آلے بیٹھے ہو آخر میں ماں میری انہا ماما نال گل لے جنہیں دے دھولی چھیں یا سال دے بچے ہم 6 مہینہ دے آخر میں ماں ایک میری میں نو اصغر دے ہو عزادارو ماں دے ہتھ دے آیا رو کے پیاری اصغر لال مسافر ماں دی گل اکھاں کھول عزادارو جی میں اکھاں کھولیاں تے ماں دے چہرے تے نگاہ پئیے بی بی آدھی آج پیکا وطن ہویا بی بی آدھی اصغر لال میں خالی جام چاہیاں در در دے ونیا تینو پانی پلاوا عزادارو حسین تڑپیا رو کے آدھا ربا تینو پیکیاں تے مانے اصغر نو چاہ تو ٹر جا میں ناؤ لگتے حملہ کرا رو کے آدھا باکے نو نار اللہ تو پیکے ٹر جا وقت سکینہ جانے تے شمر دا خنجر جانے اللہ ماں اجرکم اللہ زاداروں میں عثمان ایک منت کرنا چاہنا عثمان منت کرنا چاہنا جدی جھولے چھیاں میں نے آیا سال دا بچہ ہے میں نہیں آکڑیا جو جھولے چکڑ چھوڑ میں آگے سے او نہیں کڑ دے جسے پھر کے لے آوے ایک منت میں تیری کرے نا جتنی دیر میں اصغر دا تیر بنا تو پتر دا موگ چمے متا پاسے نر رباب آ جاوے آکے اصغر مگیا تا پانی حاوی اللہ مان اجرکم اللہ ماتم دا برسا علی میاں دنیا راضیوں میں سیدہ دے اچھا رباب اللہ دے حوالے مظلوم کربلا پہلا قدم میدان اچھ رکھیا ناؤ لاکھ نچ نچ کے پیا دائندہ پتر لگے بھین دا چادر میں للیاں دے کوئی کمینہ دائندہ بھرا لگے مالا پرکا میں للیاں دے شمر کمینہ دے ٹھہر جاؤ میں بیٹا ایک کمینہ گھوڑے دے چڑھ دایا شراب لگ دایا
اجر و محمد اللہ علی دیاں راضی ہومین ازادارو سیدہ دا ظالمو ایک گھٹ پانی دا مگدا ایک امینہ دے حسین پیتا نا پہ اصغر دا نا کرنے سیدہ دے اصغر لال بابے نلکے کرنے اصغر دے بابا میں گرم ریت لٹانے آپ اکبر دی لاش تے ٹر جا وے کو پیو پتر پانی عید مگدن جیری تیری ماں حق مگیا اصغر کے یا ایوال مسلمون آناد شانہ رباب وال کول کے آدھیے تیرے بولڑ تو سج گئے سارتے ماتم دبرزا ازاداروں فوجن بغاوت ہو گئی انہا آگے اصغر دا کہرا قصور اصغر نو پانی دیو ازاداروں ان کے منظر پڑیا ہمارے بجے ساتھ اپنے خیمے جو نکلیا اور بلا دے کو لاغے پیا دے کوئی تیر پیے تچا میری مجلس بھول ہو جائے میرا مسحب بھول ہو جائے جملہ نہ بلائے اور بلا نوا دے کوئی تیر پیے تچا ایک امینہ آس کے آتے جتنے تیران غالی دے جسام دل لگ گئے ایک کو تیرے جیرہ بگیانو گھوڑیانو مرید ہے جس ظالم نے تیر چھایا ماں دیوال کھل گئے خیمے دے دارتے آگیا دیے چانگ ہوں دیے دا جوانا دے معصوم تے ذراب جوانی ایدہ چور مدد اللہ مان اجرک من اللہ علی دیاں دیاں راضی ہوئے ازادارو آوے لگیا مت منظر ای مظلوم ہتھاں دے چائی کھڑے اصغر آدھا بابا پترہ کی تے کسے پر چاہے یا کوئی نہ سیدہ دے نہیں اصغر نہ مارے تہن پر چاہیا کوئی نہیں ازادارو اصغر آدھا بابا تیرے غازی دے بڑے ارمان ازادارو حسین تسلب چن کے آتے اصغر تیرے اکبر دے بڑے ارمان پیو پتر گلہ پہ کرے دے آنا کتاب اللہ لکھ دے اس کمینے تیر چایا 15 قدمہ دیوی سے کمینے گوڑی لائیے نیوے رباب بے کے توڑ دیا یہ اکل مار کے آدھے سکینہ ذرا لڑ کے ناتا ہٹا پیو مادہ دے دو یا تیر چایا ہوئے ترباب گوڑی لائی زینب بھج دیا یہ آدھ بال کے آدھے پر جائی چاکت لڑے میرا بھرا غریب ہے اسے لے آدھیے نہیں آلیا غربلا دا نشاڑا اصغر نہیں حسین دا گل لے آلیا آدھیے پتر نال گل کر لے اسے لے آدھی اصغر گل اچھا کر لے ماں دیا دلیاں تے اٹھتا ہے قاتل علمو کر کے آدھے میں پانی میں گیا تیرا مجرم ہے نمان اجرک من اللہ علی دیاں دیاں راضی ہوئین ازاداروں میں ہی میں پڑھتا رانا مسلمانہ پانی چھوڑیا اصغر پانی پی کے پیو دے موڑے تے سام گیا ازاداروں رباب حقل مرے دین ادھر رباب تیرا شکریہ ادا کرنا یا رباب آجے پتر آلی نو کرنائی تا پہلے اکبر دی مال اللہ دکارا پتر آلی نو کرنائی تا پہلے قاسم دی ماں پروا دکارا حسین خیمے دے دار دے آن رو کے آدھر رو باب تو بے کو بگانی ہے سیادہ احسان کی گئی نیوے بارائی رہی دروازہ مل کے ایڈا غریب ہو گئے سیادہ تو پتر لچا میں کبار بناوا دوے رل کے دفن دے قدمہ دے اطلاع کیا تیری نہیں جرت جو میں آئے سمجھاوا ہے پانی آپ شریعتا رو رو کے تیری نہیں پیو دفن دے اداداروں میں نہ کھا دیتے سوال آخری بین پیو
جو دفنایا پتر نو قبر نصیب ہوئی ہے کوئی نہ ممبر دی قسم یارہ محرم دی رات آئیے یارہ سزمائی نیرے لاغ لے کے آگئے ہی کمینہ دا میرا نیتا بڑا ہے دادا رو سجاد رونا کھیمتے آئے رو کے آدم میں رات بند روسا آئے شام بھی چالے میں نو ہون رتنا رواو دادا رو آخری قتل اسگر دا بڑھنا تیجا قتل دادا رو جنہوں سانگا تے سار موجود ہے شمیرہ دے اسگر دا سار میں نو دے ہو اس کمینے ہو تو نبیل تو ماں گیا جیندی آئی میری سیر رو رو کے آئیے پیا بھجر دا تارا آئے